بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا أعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين آمنت باللہ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی واسطے جو پوری کائنات دا خالق مالک اور رازق حقیقی ہے، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحبو عزیز دوستو بزرگو، ربیع الاول دا ماہ مبارک جدا آغاز ہو چکی ہے اور تسی احباب اس بات دو بخوبی جاندے ہو کہ اس ماہ مبارک دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی۔ چنانچہ اس ماہ مبارک نو واقعتاً بہت ہی عظمت اور فضیلت حاصل ہے کہ ایدی 9 ربیع الاول نو کائنات دے سردار پیغمبراں دے امام خاتم النبیین
امام النبیین صلی اللہ علیہ وسلم انہوں نے اس زمین دے اتے قدم رنجاں فرمایا اور آپ دا آنا اس کائنات واسطے بڑا ہی مبارک ہے، بڑا ہی مقدس ہے۔ اور یہ نال نال ایک اور بات بھی ذہن دے اندر رکھنی ہے کہ اسے ہی ماہ مبارک دے اندر نبی علیہ السلام دنیا تو بھی تشریف لے کے گئے نے۔ 63 سالہ آپ دی بڑی ہی مبارک اور پاکیزہ زندگی جدا آغاز بھی ربیع الاول دے مہینے دے اندر ہویا ہے تے اختتام بھی ربیع الاول دے مہینے دے اندر ہویا ہے۔ اگرچہ کافی لوگوں دا اختلاف ہے آپ دی پیدائش دے دن دے حوالے نال، لیکن جمہور جو اس بات دے اندر علماء نے، فقہاء نے، محدثین نے کثرت نال جس تاریخ دے اتے اتفاق کیتا ہے اور سیرت دیاں وہ جید کتاباں جنہوں پوری دنیا دے اتے ایک بڑا امتیازی مقام حاصل ہے، سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال مولانا صفی الرحمن مبارک پوری دی کتاب، اسی طرح رحمت للعالمین دے نام تے مولانا سید سلیمان ندوی دی کتاب بڑی ایک انسائکلوپیڈیا سمجھی جاندی ہے۔ بالاتفاق انہوں نے نبی علیہ السلام دی ولادت دا دن جڑا ہے وہ 9 ربیع الاول رکھیا ہے کہ آپ 9 ربیع الاول سوموار دے دن چاشت دے ویلے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکہ معظمہ دے اندر جناب عبداللہ دے کر بی بی آمنہ دی گود دے اندر نبی علیہ السلام دی ولادت باسعادت ہوئی ہے۔ چنانچہ دنہ دے اندر اختلاف کیتا جا سکتا ہے، لیکن آپ دی ولادت دے حوالے نال کسے نو کوئی اختلاف یقیناً ہے ہی کوئی نہیں۔ بڑی خوشی دا موقع ہے، بڑی سعادت دی بات ہے کہ او پیغمبر دنیا تے آئے نے جدے واسطے انبیاء دعاواں کردے رہے۔ او پیغمبر علیہ السلام مکہ معظمہ دی سرزمین دے اتے تشریف لے کے آئے نے جدے واسطے جناب عیسیٰ علیہ السلام خوشخبری دے کے گئے، اور او پیغمبر اس کائنات تے آئے نے جدے واسطے جناب خلیل اللہ نے دعاواں کیتیاں نے علیہ السلام۔ لیکن میں انشاءاللہ الرحمن بالتوفیق اعلیٰ اج دے اس خطبہ جمعہ دے حوالے نال جو بات مختصر وقت دے اندر تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، بڑی ہی توجہ دے نال، بڑی ہی محبت دے نال اور کامل استغراق نال مکمل مضبوط تمام تر خیالات نو سامنے رکھ دیا ہویا بات نو پوری توجہ نال سماعت فرمایا جے، کیونکہ جمعے دی دن جمعے دے وقت اس حالت دے اندر مسجد وچ بیٹھنا عبادت ہے۔ بیٹھنا کیے گوڈے چھڈ کے بڑی محبت نال اللہ دے قرآن نو سماعت فرمانا، احادیث نبویہ نو سننا، سیرت مصطفیٰ دا بیان سننا، اللہ ذوالجلال والاکرام ساڈا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نبی علیہ السلام دی آمد تو پہلے جو حالات و واقعات سن، جو مکہ معظمہ دا ماحول سی، شرک و بدعت دیاں کٹھاواں جڑیاں چھائیاں ہوئیاں سن، لڑائی جھگڑے انہاں دا عام معمول سی، روٹی دے ٹکڑے تو بندے نو قتل کر دینا انہاں دی جناب فطرت سی، اور جہالت اس قدر سی کہ گھر گھر وچ بت پے نے، گھر گھر وچ بولو جنہ دی پوجا پاٹ کیتی جاندی ہے، جنہ دی پرستش کیتی جاندی ہے، حتیٰ کہ
360 بت جڑے نے بیت اللہ اللہ دے گھر دے اندر رکھے ہوئے نے. استغفراللہ. جڑا اللہ دا گھر بنایا ہی اس مالک دی یکتائی واسطے وے, اللہ دی توحید واسطے وے, اللہ اکبر دی وہ صداواں جتوں آنیاں سن اس دے اندر بھی کی رکھے ہوئے نے؟ بولو, بت رکھے ہوئے نے. یہ تے اللہ دی رحمت ہوئی, اللہ دا کرم ہویا, اس مالک دا احسان ہویا کہ میرے آقا آئے تے تمام بتاں نو پاش پاش کر کے رکھ دیتا, بتاں نو توڑ دیتا گیا, ایک رب دی یکتائی دا اعلان کر دیتا گیا. اللہ اکبر کبیرہ. چنانچہ میں جڑی بات تہاڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا, مکے دے حالات و واقعات, عرب دے حالات و واقعات آپ دی آمد تو پہلے کس قدر گمراہی دے اندر مبتلا سن, کس قدر گندی عادات دے اندر وہ لوگ مبتلا سن, اس قدر بگڑے ہوئے سن کہ اللہ دی عبادت تے بڑی دور دی گل ہے, رب دے سامنے جھکنا بھی بولو گوارا کر دے نہیں سن. وہ مولانا حالی نے مسدس حالی دے اندر لکھیا ہے, قبیلے قبیلے کا بت ایک جدا تھا, کسی کا وہ بندہ کسی کا صفا تھا, کوئی عزا حبل پہ فدا تھا, یوں ہی ہوتی رہتی تھی تکرار ان میں, یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں. ہزاراں سال گزر جاندے لیکن انہاں دیاں لڑائیاں ختم ولو ہوندیاں اس قدر تباہی دے دھانے تے اتے پہنچ چکے سن. عورت کسے دا خامد فوت ہو جاندا انہوں دوبارہ شادی کرن دی اجازت دیتی جاندی نہیں جاندی, اور اس عورت نو کمرے دے اندر بند کر دیتا جاندا, غسل تک دی انہوں اجازت نہیں سی دیتی جاندی. اور سب تو بڑھ کے بہت بڑی کبھی رسم جیڑی سی انہاں دے اندر, پوری رسومات دا جڑا دورہ سی, بیٹی پیدا ہوندی تے انہوں زندہ درگور کر دیندے, بیٹی پیدا ہوندی او دا گلا دبا دیتا جاندا, پیدا ہوندے انہوں گڑے دے اندر سٹ دیتا جاندا, اوپر مٹی ڈال دیتی جاندی. یعنی اس تو بڑے کے ظلم تے زیادتی والی کوئی اور بات نہیں ہوندی. اس قدر تباہی دے دھانے دے اندر, بلکہ معاشرہ اس قدر بے راہ روی دا شکار سی, ذرا اندازے کر دے جایا جے, عورت دے نام نو سننا بھی بولو گوارا کر دے نہیں سن کر دے. قرآن نے لکھیا ہے, اللہ دا اعلان ہے, جو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ علیہ السلام تے جدا نزول ہویا ہے کہ جدوں کسے دے کر بیٹی پیدا ہوندی نا, او دا چہرہ ویکھن دے قابل ہویا کردا سی. حالاں بیٹیاں بولو اللہ دی کی نے, اللہ بیٹیاں دے نصیب چنگے کرے, اللہ انہاں دے مقدر اچھے کرے, اللہ انہاں نو ازمائشاں تو محفوظ فرمائے, پریشانیاں تو محفوظ فرمائے. ویسے اس معاشرے دے اندر جڑیاں بیٹیاں نے انہاں نو پایا تکمیل تک پہنچانا انتہائی مشکل حالات میں. دعا کرو اللہ بیٹیاں والیاں دی غیبی طور تے اللہ مدد فرمائے, اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرمائے. لیکن مکے دے کافر جڑے سن انہاں دا وتیرہ کی سی؟ اللہ ذوالجلال فرماندے نے, اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, مکے والیاں دے حالات اس قدر بگڑے ہوئے سن, اس قدر گندیاں عادتاں دے اندر مبتلا سن. فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. جدوں کسے دے گھر بیٹی پیدا ہوندی انہوں دسیا جاندا, انہوں خبراں ملدیاں, اللہ دے بندے تیرے گھر بیٹی پیدا ہوئی ہے. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ, خوشخبری انہوں دیتی جاندی ہے, اطلاع انہوں دیتیاں جاندیاں نے, تیرے گھر اللہ نے بیٹی دیتی ہے, بیٹی پیدا ہوئی ہے.
تے او دا جڑا ہے انداز کی ہویا کردا، او دا تاثر کی ہویا کردا۔ بالانسا ظل وجہہ، غصے دے نال او دا چہرہ جڑا سیاہ ہو جاندا، غصے دے نال لال پیلا ہو جاندا، یعنی اس قدر برا مناندا کہ میرے گھر بیٹی پیدا کیوں ہوئی ہے۔ ظل وجہہ مسودا وهو کظیم یتوارا من القوم من سوء، بڑا ہی پریشان ہو جاندہ، پریشان اس قدر ہو جاندہ ہے، وہ دی پریشانی اس قدر بڑھ جاندی ہے۔ اگر کسی دے کر بیٹی پیدا ہو گئی ہے، انہیں انہوں قتل نہیں کیتا، زندہ رکھ لے آئے، لوگ او دیتے آوازیں کس دینے، لوگ او دیتے طرح طرح دیاں حجتاں کر دینے، انہوں تانو ملامت کر دینے، او ویکو بیٹی والا جا رہے آئے، او بیٹی والا جا رہے آئے۔ میں صدقے قربان جاواں، اتنی بڑی ظلم تے زیادتی والی باتیں ختم کیتی ہے تے جناب محمد نے ختم کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے عورت نو مقام دیتا ہے تے مصطفیٰ دے ذریعے دیتا ہے، کدے ماں دا درجہ عورت نو دے دیتا ہے، کدے بیٹی دا مقدس رشتہ جڑا او دا اعلان کر دیتا ہے، کدے بہو بیٹی دا مقام عطا کر دیتا ہے، کدے والدہ دا مقدس رشتہ جڑا انسان دے نالوں نو جوڑ دیتا ہے۔ اسلام آیا ہے، مصطفیٰ آئے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا نزول ہویا ہے۔ آقا علیہ السلام جدو اللہ دے نبی بن کے آئے نے، مصطفیٰ نے دسیا ہے عورت دا اس قدر مقام جے، عورت دے پیراں تھلے رب نے تے جنت رکھ دیتی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، او میری امت دے لوگو، جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کر دیندا ہے، انہاں دی خدمت کردا ہے، انہاں دی تعلیم و تربیت دا اہتمام کردا ہے، انہاں دی اچھی تربیت کردا ہے، جوان ہو جاندیاں نے تے انہاں دیاں شادیاں کر دیندا ہے۔ میرے آقا فرماندے نے جنت وچ میرے انج نال ہوئے گا جویں دو انگلیاں نال نال نے۔ اس حدیث دی روشنی دے اندر اللہ نے عورت نو کتنا مقام عطا فرما دیندا ہے، اتنیاں عزتاں تے شرف عطا فرما دیتے نے۔ لیکن مصطفیٰ دے آن تو پہلے بیٹی پیدا ہوندی ہے تے انہوں قتل کر دیندا جاندا ہے۔ بچیاں روندیاں تے کرلاندیاں نو، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، ٹویاں وچ پوریا جاندا سی۔ او بچیاں روندیاں تے کرلاندیاں نو، ٹویاں وچ پوریا جاندا سی۔ انہاں بے قساں مجبوراں لئی بن کے رحمت دا پیغام آیا، کائنات دا کلا امام آیا، کل نبیاں دا سلطان آیا۔ صلی اللہ، سب کہو صلی اللہ علیہ وسلم۔ جدے لباں تے رب بول دائے، کہو سبحان اللہ، جدے لباں تے رب بول دائے، سونا رحمت موتی رول دائے، او دا بولنا رب دا قرآن آیا، کل نبیاں دا سلطان آیا۔ والذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔
اللہ فرماندے نے میں وہ ذات ہاں جس جڑے تواڈے اتے اس پیغمبر نو مبعوث فرمایا ہے، وہ نبی تواڈے تے نازل ہویا ہے جدے آن تو پہلے حالات اس قدر مخدوش سن، حالات اس قدر تباہی دے دھانے دے اتے پہنچ چکے سن۔ مکے دی سرزمین جڑی ہے جگہ جگہ تے بت قدیاں دے اندر جڑی تبدیل ہو چکی سی، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے تشریف نہیں لے آئے۔ میں اس نبی دی بات کر رہا ہاں۔ سانو کہندے نے جے کہ پیغمبر دی شان نو بولو مان لے کہ یہ تسی اج کل ایک سوشل میڈیا تے ایک کلپ ویکھیا ہوئے گا، ایک مولوی صاحب نے اللہ انہوں ہدایت عطا فرمایا، وہ جناب کہندا جی جڑا بندہ کہندا ہے نا میلاد دا منکر ہے، ایک کھچ کے انہوں تماچا مارو، اور پتہ نہیں کنیاں کنیاں واہیات قسم دیاں گلاں کردا ہے جیلی عالم دین دی شایان شان ہے۔ کیوں جی شایان شان ہے؟ حالاں اس بیوقوف نو پتہ نہیں کہ اللہ دے نبی دے میلاد دا کوئی منکر، کیوں جی میلاد دا مطلب ہے پیدائش، میلاد دا مطلب کی ہے؟ وہ بولیا کرو ماشاءاللہ، میلاد دا مطلب کی ہے؟ پیدائش۔ اللہ دے نبی دی پیدائش دا کوئی منکر، اسی تے خود اس بات دا اعلان کر رہے ہیں کہ پیغمبر دا آنا، نبی پاک دا تشریف لے آنا، نبی علیہ السلام دا اس کائنات دے اتے آنا اتنا عظیم اللہ دی نعمت ہے کہ جدا کدی بھی بندہ جتنا بھی شکریہ ادا کرے رب دا شکر ادا کر سکتا ہے نہیں، کہ وہ پیغمبر آیا تے زمانے دوں جیندہ ول آیا، حضور آئے، اللہ نے تمام قسم دے بتاں دے پجاریاں نو ہٹا کے ایک رب دے سامنے جھکا دیتا۔ سبحان اللہ، اس تو بڑھ کے بات کوئی اور ہو سکتی؟ بتاں دے پجاری عزتاں دے قاتل جڑے نے عزتاں دے محافظ بن گئے، سبحان اللہ، ابو بکر صدیق بن گئے، عمر فاروق اعظم بن گئے، حضرت عثمان ذوالنورین بن گئے، علی مرتضی حیدر کرار بن گئے۔ یہ ساریاں نعمتاں عظمتاں کیوں ملیاں نے؟ مصطفیٰ دی وجہ نال، کہو صلی اللہ۔ اس تو بڑھ کے اسی سعادت ہے، اس تو بڑھ کے بڑا اعزاز اور کیڑا ہو سکتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اس پیغمبر دی وجہ نال توحید جیسی نعمت عطا فرما دیتی۔ بتاں دے پجاری ایک رب دے پجاری بن گئے، ایک رب دے سامنے سجدہ ریز ہو گئے اس پیغمبر دی وجہ نال صلی اللہ علیہ وسلم۔ اللہ اس پیغمبر دے روضہ مبارک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اور رب ذوالجلال دی قسم ہے، جو پیار تے جو محبت جو عقیدت اہل حدیث مصطفیٰ نال کردہ ہے کوئی اور کر سکدا؟ بولو، اسی پیغمبر دی اتباع بھی کرنے ہاں، پیغمبر نال محبت بھی کرنے ہاں، لیکن یہ اندر غلط نہیں کر دے، زیادتی نہیں کر دے، نہ وعدہ کرنے ہاں تے نہ بولو گھاٹا کرنے ہاں، اس اللہ دی رحمت اور دی توفیق دے نال۔ حضور علیہ السلام دی آمد تو پہلے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ علیہ السلام دے آپ دے حالات و واقعات واقعتاً بڑے بگڑے ہوئے سن، لیکن عظمت دی بات اے وے اور سب تو بڑی اعزاز اے وے، اللہ دی رحمت اے وے، پیغمبر علیہ السلام دی عزت و عظمت دے وقار دا عالم اے وے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے تشریف نہیں لے کے آئے، میرے آقا علیہ السلام نے اجے اس دنیا تے قدم نہیں رکھے۔ آپ ذرا اندازہ فرماندے جایا جے میرے پاک پیغمبر علیہ السلام دی عزت وے، او اہل حدیث کولوں پیغمبر دی عزت تے محبت دا اظہار سن دے جایا جے۔ آمنہ دے در یتیم جناب محمد علیہ السلام دے نال اسی جس قدر والے ہانا محبت کرنے ہاں، اسی کہنے ہر چیز جڑی ہے پیغمبر دی عزت تے عظمت تو قربان کیتی جا سکتی ہے، ہر چیز جڑی ہے ماں باپ قربان کیتے جا سکتے نے، وطن دیاں محبتاں قربان کیتیاں جا سکتیاں نے، حتیٰ کہ اپنی جان جڑی ہے پیغمبر دی عزت تے اور حرمت تے عظمت تو قربان کیتی جا سکتی ہے۔ ساڑیاں ہزاراں تے لکھاں
تے کروڑاں جانا جڑیاں نے پیغمبر علیہ السلام دی عزت تے حزمت تو قربان نے، پھر بھی پیغمبر دے وقار تے عزت تے عظمت دا مقابلہ نہیں کیتا جا سکدا۔ اجے میرے آقا دنیا تے آئے نہیں، پیغمبر علیہ السلام دے نام دے تذکرے پہلوں ہی کیتے جا رہے نے، کتے تورات وچ میرے پیغمبر دے تذکرے نے، کتے انجیل دے اندر میرے پیغمبر دے تذکرے نے، کتے زبور دے اندر میرے پیغمبر دے تذکرے ہو رہے نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ جناب عیسیٰ علیہ السلام اعلان فرما رہے ہیں حضرت عیسیٰ او پیغمبر نے جنہ دے بعد نبی علیہ السلام ہی تشریف لے آئے نے، اور کوئی نبی نہیں آیا، یعنی آقا علیہ السلام تو پہلے اور سارے نبیاں تو آن والے آخری نبی بولو کون نے؟ جناب عیسیٰ علیہ السلام۔ حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں یا عیسیٰ ابن مریم انی یا وَإِذْ قَالَ عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل، اے بنی اسرائیل، او بنی اسرائیل والیو، انی رسول اللہ الیکم، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہاں۔ میں تواڈے وال کی بن کے آیا؟ اللہ دا رسول بن کے انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات، جڑیاں پہلیاں کتاباں نے میں انہاں دی تصدیق پیا کرنا وا، فرمایا انہاں دی تصدیق پیا کرنا وا، ومبشرا برسول یاتی، تے میرے تو بعد ایک نبی آن والا ہے جدیاں خوشخبریاں میں تانوں دے رہا ہاں، سبحان اللہ، جدیاں بشارتاں میں تانوں دے رہا ہاں، جدیاں خوشخبریاں دا اعلان کرنا پیا، ومبشرا برسول یاتی، آئے گا تے میرے تو بعد، یاتی من بعد اسمہ، او دا نام احمد ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا دے ذاتی کنے نام ہیں؟ ایک محمد ہے تے ایک کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئے گا تے میرے تو بعد، حضرت مسیح علیہ السلام کہہ رہے ہیں اجے میرے آقا دنیا تے نہیں آئے تے میرے نبی دے نام دے تذکرے پہلوں ہی گونج رہے ہیں، سبحان اللہ۔ اور کئی روایات دے اندر موجود ہے جناب آدم علیہ السلام دی اجے مٹی نہیں سی کوئی ہوئی تے میرے پیغمبر دے تذکرے پہلوں ہی ہو رہے ہیں، سبحان اللہ۔ اور بڑی پیاری بات ایک صاحب دل نے کیتی ہے، فرماندے نے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں ہی سی، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی اجے آدم دی گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین۔
جدوں واضح دلائل انہاں لوکاں کول پہنچ گئے نے تے کہندے نے تے بڑا واضح جادو نظر آ رہا ہے، استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نہیں تے تذکرے بولو پہلے کیتے جا رہے ہیں۔ حضور دی شان، حضور دی عظمت، حضور دا وقار دا عالم یہ ہے کہ تذکرے انجیل پہ کر دیے، پہلیاں کتاباں دے تذکرے ہو رہے ہیں۔ میں شارٹ گل کرنی چاہنا وا، دو چیزاں میں تواڈے سامنے بیان کر دیتیاں نے۔ ایک تے آپ دی آمد تو پہلے سرسری جے حالات جو مکے دے سن انہاں دا میں تذکرہ کر دیتا ہے، اور دوسری بات جو تواڈی خدمت دے اندر پیش کیتی ہے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نہیں تے تذکرے بولو۔ ایک اور ایک دلیل نو نوٹ کر دے جایا جے، بات ذرا مزید واضح ہو جائے گی، توجہ فرمایا جے۔ میرے آقا علیہ السلام اجے دنیا تے نہیں آئے، اللہ ذوالجلال نے ازل دے اندر ایک کانفرنس کیتی ہے، ایک جلسہ کیتا ہے، ایک بہت بڑا پروگرام کیتا ہے۔ عام لوکاں دا جلسہ نہیں بلکہ رب دے نبیاں دا جلسہ ہے۔ کیدا جلسہ بولو؟ عام لوگ نہیں، اللہ دے چنیدہ بندے، اللہ دے پیغمبراں دا جلسہ ہو رہا ہے تے خطاب کون کر رہا ہے؟ خود رب ذوالجلال کر دینے پہ، سبحان اللہ۔ میرے جلسے نو سننے والے سارے اللہ دے پیغمبر نے، اور بیان کون کر رہا ہے؟ خطاب کون کر رہا ہے؟ عرشاں والا رب کر رہا ہے۔ تے خطاب کی ہو رہا ہے؟ سنیا جے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدقا لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ اے میرے نبیو میں تواڈے کول ایک وعدہ لے رہا ہاں، وَإِذْ أَخَذَ اللَّهُ، دو وعدے قرآن دے اندر جنہ دا رب نے تذکرہ کیتا ہے، دو میثاق نے جدا رب نے قرآن میں تذکرہ کیتا ہے۔ ایک اپنی جلالیت دا وعدہ لے آئے، ایک اپنی وحدانیت دا وعدہ لے آئے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ الستو، توجہ میرے وال کرو، الستو بربکم۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جدوں تسی دنیا تے چلے جاؤ گے، جی رب جی سسی کی کرنا ہے؟ فرمایا میں تواڈے کول ایک وعدہ لے رہا ہاں، الستو بربکم، عبادت کدی کرو گے؟ تے اسی سارے رب نال عہد کر کے آئے ہیں کہ کدی عبادت کران گے؟ کیوں جی کدی عبادت کران گے؟ قالو بلا، قالو ہاں ساڈے مالک ساڈے خالق اسی تیرے نال عہد کیتا ہے کہ گردن کٹ سکدی ہے غیر خدا دے سامنے چک سکدی۔ کیوں جی اللہ سانوں یہ وعدہ افا کرن دی توفیق عطا فرمائے۔ بڑے لوگ وعدے تو مکر گئے ہیں، کیوں جی مکرے نے کہ نہیں مکرے؟ کوئی قبراں تے چک رہا ہے، کوئی شجراں تے چک رہا ہے، کوئی مردیاں نو پوج رہا ہے، کوئی زندیاں نو پوج رہا ہے۔ اس قدر محبت دے اندر، اس قدر عقیدت دا نشہ انہاں لوکاں تے سوار ہے کہ اینج کر کے بھی سر کر دینے۔ تعظیمی سجدہ بھی اسلام دے اندر بولو جائز ہے؟ کوئی پیر ہوئے، کوئی ولی ہوئے، کوئی مرشد ہوئے، کوئی جماعت دا لیڈر تے رہنما ہوئے، وہ دے سامنے بھی سر چکانا چاہیے دا۔ اسلام نے جو طریقہ رکھے اسلام لو، زیادہ محبت کی کرو، گلے گلے مل لو، وہ دی طرفے آؤ، اے چم چماٹا چھڈو، محبت اپنی جگہ،
عقیدت اپنی جگہ تے کام وہ کرنے چاہیے نا جو شریعت نے ساڑے واسطے بیان کہتے ہیں. اللہ عمل دی توفیق عطا فرمائے. محبت دے اندر شریعت دیاں حداں نو بلو کراس کرنا چاہیے نہیں کرنا چاہیے. جو شریعت نے ساڑے واسطے رولز اور جو ساڑے واسطے قانون وضع کر دیتے ہیں انہاں تو اگے نہ جانا چاہیے. لہذا محبت دے اندر بھی کسی نو سجدہ کرنا چاہیے. بولو سجدہ کینوں کرنا ہے؟ تعظیمی سجدہ. میرے آقا فرماندے نے اگر سجدہ جائز ہوندا تعظیمی میں عورت نو کہندا اپنے خامد نو سجدہ کر دی، لیکن سجدہ جائز سجدہ ایک رب نو. سبحان اللہ. اسی کٹ جاواں گے مر جاواں گے کسے قبر تے جھکنا گوارا. اللہ نے کتنا بڑا اعزاز سانو دیتا ہے، سچا تے کھرا عقیدہ عطا کیتا ہے. انشاءاللہ جیڑا اہل توحید ہے، جیڑا اہل سنت ہے، کسے غیر دے سامنے جھکنا گوارا کردا اللہ اس عقیدے دی وجہ نال ساڈے گناہ معاف کر کے سانو جنت عطا فرما دے گا. حضرت علامہ احسان الہی ظہیر سب کہو رحمہ اللہ، وہ کہتے ہیں کل قیامت کے دن اگر اللہ نے ہمیں پوچھ لیا کیا لے کے آئے ہو، میرے پاس کون سا عقیدہ لے کے آئے ہو، تو ہم رب کے سامنے بطور شکرانہ اس بات کا اعلان کریں گے اے ساڈے مالک اور خالق، ہم تیری توحید کا خزانہ لے کے آئے ہیں. بڑے بڑے لالچوں والے آئے، بڑے بڑے کبوں والے آئے، بڑی بڑی دستاروں والے آئے، بڑی بڑی جبے لے کے آئے. ہم نے کسی کے سامنے اپنی گردن کو نیچا کرنا سیکھا؟ ہم نے گردن جھکائی ہے تو صرف ایک رب کے سامنے جھکائی ہے. موت بھی آئے تو اللہ اسی حالت میں آئے. تو اللہ کے ساتھ اسی وعدہ کر کے آئے ہیں کہ الستو بربکم قالوا بلا. اے وعدہ رب دے نال ہے. اور دوسرا وعدہ اللہ ذل جلال اپنے نبیاں دے کولوں لے رہے نے، اے میرے نبیو میرے نال ایک وعدہ کر لو. اللہ جی کی تواڈے نال وعدہ کرنا ہے؟ فرمایا میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت، میں تانوں نبوتاں بھی عطا کر دیواں، میں تانوں کتاباں بھی عطا کر دیواں، میں تانوں حکمت بھی عطا کر دیواں. تواڈیاں نبوتاں دے سورج جڑے نے نصف النہار تے ہون، تواڈیاں نبوتاں دے سورج دمک دے تے چمک دے ہون. این تواڈیاں نبوتاں دے وچ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول، میرا او آخری نبی آ جائے، میرا پیغمبر آ جائے، آمینہ دا در یتیم آ جائے، عبد المطلب دا پوتا آ جائے، محمد الرسول اللہ آ جائے، پوری کائنات دا امام آ جائے. جاءکم رسول، میرا آخری نبی تواڈے کول آ جائے. اللہ جی ساڈے واسطے کی آرڈر ہے؟ فرمایا اپنی نبوت نو چھڈ دینا ہے تے میرے پیغمبر دا امتی بن جانا ہے. سبحان اللہ. اپنی نبوت چھڈ دینی ہے یعنی تہاڈی جڑا نبوت والا سٹیٹس جڑا ہے انہوں چھڈ دینا ہے. نبوت والا جڑا سٹیٹس انہوں کلعدم قرار دے دینا ہے. نبوت چھڈ دینی ہے. تہاڈی نبوت جڑی ہے ختم ہو گئی ہے. میرا چونکہ میرا آخری نبی آ گیا ہے، محمد الرسول اللہ آ گئے نے، خاتم النبیین آ گئے نے. ہن تہاڈی نبوتاں نہیں چلدیاں، نبوت چلے گی تے آمنہ دے در یتیم دی چلے گی صلی اللہ. اچھے میرے آقا نہیں آئے تے میرے نبی دی نبوت ہی نہیں بلکہ ختم نبوت دے تذکرے پہلوں ہی کیتے جا رہے ہیں. اور ختم نبوت دے منکرو، قرآن دی آیت میرے پیغمبر دی ختم نبوت تے سب تو بڑی دلیل ہے کہ اللہ ذل جلال اپنے نبیاں کو اس بات دا وعدہ لے رہے ہیں جدوں میرا آخری نبی آ جائے، محمد رسول اللہ آ جائے، پھر تہاڈی نبوت نہیں چلنی، نبوت چلنی ہے تے محمد رسول اللہ دی چلنی ہے. کہو صلی اللہ. نبوت دا لا کے لباس شہانہ، اور نبوت دا لا کے لباس شہانہ، میرے محمد دے تابع ہو جانا. اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے
تے میرے نبی دے پیچھے مقتدی بن جانا ہے. امام ہوئے گا تے محمد رسول اللہ ہوئے گا. کہو صلی اللہ علیہ وسلم. اللہ سارے نبیاں کو وعدہ لے رہے ہیں تے سارے کہندے نے جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرنہ. تے فوراً ہی میرے نبی دی نبوت دے اتے ایمان لے آنا ہے. یہ گل چھوٹی نہیں جے, بڑی بات جے. ذرا گہرائی وچ جا کے سوچے آجے. ایک مولوی تے قاری جڑا ہے اپنا مسلح چھڈن واسطے تیار نہیں ہوندا, ممبر اپنی ممبرشپ چھڈن واسطے تیار نہیں ہوندا. ایم پی اے کونسلر تے ایم این اے جھوٹے جڑے لوگ دنیا دے او دے جڑے نے, اللہ ذوالجلال دی قسمیں کئی قتل ہو جاندے نے, کئی کروڑاں تے ارباں خرچ کر دیندے نے کہ ساڈی یہ ممبرشپ نہ جائے. اے ساریاں ممبرشپاں, اے ساریاں چدراہٹاں, اے ساریاں او سارے او دے جڑے نے نبوت دی جتی تو قربان کیتے جا سکدے نے. لیکن اللہ دا آرڈر اے وے, اللہ دا حکم ہے, اے میرے آدم جی, اے میرے نوح جی, اے میرے ابراہیم جی, اے میرے اسماعیل جی, اے میرے یعقوب جی, اے میرے پیغمبرو, میں ساریاں نو اجتماعی طور تے پیغام دینا چاہنا وا. تہاڈیاں نبوتاں واقعتاً مسلمان نے, میں تہاڈے تے نبوت بھی نازل کیتیاں تے کتاباں بھی نازل کیتیاں نے, میں اللہ نے تہانوں اعزاز عطا فرمائے نے. لیکن ایک گل ذہن نشین کر لو, جدوں میرا آخری نبی آ جائے, مکے دا یتیم آ جائے, ساری کائنات دا سردار آ جائے, محمد مصطفیٰ آ جائے صلی اللہ علیہ وسلم, اتوں تہاڈی نبوت نو بریک لگ جائے گی. تہاڈیاں نبوتاں جڑیاں نے ختم ہو جان گیاں, نبوت تے ختم نبوت چلے گی, آمنہ دے لال دی چلے گی. سبحان اللہ. کہو صلی اللہ ہو. کتنی عظمت ہے, کتنا مقام ہے. تے سارے نبیاں کولوں رب نے وعدہ لے رہے نے, لتؤمنن بہ ولتنصرنہ. او دے اتے ایمان بھی لے آنا ہے تے میرے نبی دے مددگار بھی بن جانا ہے, میرے نبی دے دست و بازو بن جانا ہے. قال اقررتم, کیا تسی اس بات دا میرے نال وعدہ کر دے ہو. رب وعدہ لے رہا ہے نبی دی نبوت دا, اللہ وعدہ لے رہے نے پیغمبر دی ختم نبوت دا. اقررتم واخذتم علی ذالکم اسری, کیا تسی اس بات دا میرے نال وعدہ کر دے ہو. اقررتم واخذتم علی ذالکم اسری. تے سارے نبی بیک زبان کہندے نے, قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین. اللہ پکا وعدہ کرنے ہاں, تیرا نبی آ جائے گا, اسی پاویں اگے بھی ہوئیے, پیرا پیغمبر اگے کھڑے ہو جان گے, اسی او دے مقتدی بن جاواں گے. سبحان اللہ. اور یہ منظر ہویا کہ نہیں ہویا جدوں میرے آقا معراج نو گئے نے. سبحان اللہ. سفر معراج نو گئے نے, سب تو پہلو سٹے کتھے کیتا؟ بیت المقدس دے اندر. کتھے کیتا؟ اونچی بولو. اللہ بیت المقدس نو آزاد فرما دے, اللہ فلسطینیاں دی مدد فرما, اللہ اسی سارے تیری غیبی امداد دے منتظراں ساڈے تے رحم فرما. اللہ سیلاب زدگان تے رحم فرما, جڑے او دے اندر بیچارے پریشان نے, اللہ انہاں دی غیبی مدد فرما. میں انٹ تے بات کراں گا اس حوالے دے نال, ذرا توجہ فرمایا جے. نبی علیہ الصلوۃ والسلام بیت المقدس وچ پہنچے نے تے سارے نبی جڑے نے بیت المقدس دے اندر ایک امام دا انتظار پہ کر دے نے. سبحان اللہ. میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت المقدس دے اندر پہنچ جاندے نے, اور جماعت دا بالکل ٹائم ہو چکے آئے. قطار اندر قطار انبیاء جڑے نے تشریف فرمانے, اے جڑے مقتدی نے عام نہیں, اللہ دے نبی نے, رب دے
رب دے نبی نے اچانک انتظار ہو رہا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اقصی دے اندر پہنچ چکے نے اور شاعر نے بڑا پیارا اعلان کیتا ترجمہ کیتا جد اقصی وچ پہنچے میرے آقا پیارے جد اقصی وچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن پیغمبر انتظاری وچ سارے تا جبریل نبیاں تھی اعلان کیتا صفاں سدیاں کر لو امام آ گیا ہے سبحان اللہ صفاں سدیاں کر لو امام آ گیا ہے میرے آقا مصلی تے کھڑے نے سبحان اللہ اور سعید الفت نے تے تھے حق ادا کر دیتا ہے نبی پاک نال محبت دا کہندے نے اے ہووے جتھے ہووے محمد جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا وَإِذَا كُنْتَ فِيهِمْ عقیدہ بھی اہل حدیث دا نوٹ کر دے جایا جے وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ رب نے اعلان کر دیتا ہے میرے محبوب جی جتے تسی ہوو گے تواڈے ہوندیاں کوئی مصلی تے کھڑا ہو سکدا میرے آقا مصلی تے کھڑے نے سارے نبیاں دے امام سبحان اللہ سارے نبیاں دے امام نے سارے پیغمبراں دے امام نے رب ذوالجلال نے کنیاں عظمتاں مصطفیٰ نو عطا فرمائیاں نے کتنے مقام اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر نو عطا فرما دیتے نے میرے آقا جے دنیا تے آئے نہیں تے تذکرے پہلوں ہی ہو رہے نے سبحان اللہ عظمتاں پہلوں ہی بیان کیتیاں جا رہیاں نے فرمایا وَمُبَشِّرًا بِرُسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ ایک اور نبی جڑا اللہ دے نبی واسطے دعاواں پہ کر دینے سبحان اللہ اے باپ بھی نبی ہے تے بیٹا بھی بولو توجہ میرے وال ذرا کرے آجے ذرا بڑی محبت نہ بیٹھے آ کرے آجے فرمایا توجہ کرو بیٹا بھی رب دا نبی ہے تے باپ بھی تے بنا رہے نے بیت اللہ کی بنا رہے نے بیت اللہ بنا رہے نے بیت اللہ مکمل ہو گیا ہے تے ہن اللہ دے کولوں جناب خلیل دعاواں پہ کر دینے بڑیاں دعاواں نے ماشاءاللہ تسی سن دے رہندے ہو لیکن اینڈ والی جڑی دعا ہے نا سبحان اللہ ساریاں دعاواں دے اتے بھاری ہے وہ دعا کیڑی ہے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ سونیا اس نبی نو تے بھیج دے یا وہ دوسرے لفظاں چ اللہ سونیا مسجد بن گئی ہے بیت اللہ وہ بولیا دے کرو بیت اللہ اللہ سانو سارے نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے بیت اللہ دے حج تے عمرے نصیب فرمائے اور سانو مینو سارے نو اللہ اپنے گھر دی بار بار حاضری نصیب فرمائے اللہ اکبر بیت اللہ اللہ سونے کر تیرا بن گیا ہے جویں تسی آکھے ایسا کر دی تعمیر کر لئیے گھر نو مکمل کر لے آئے ہونے دے آباد واسطے آبادی واسطے کوئی خطیب بھی چاہیے نا مسجد تے ادو ہی آباد ہوندی ہے جدوں خطیب ہووے مسجد ادو ہی آباد ہوندی ہے
جدوں امام جڑا مسجد دے اندر موجود ہوئے کلے نمازیاں نال مسجد آباد بولو ہندی کیوں جی نمازی امام ہی نہ ہوئے تے نمازی کی کرنگے چنانچہ اللہ ایتھے امام بھیج دے امام نہیں امام اعظم بھیج دے سبحان اللہ جویں تیرا گھر آلہ ہے ایویں ساری کائنات و آلہ خطیب ایتھے نازل فرما دے سبحان اللہ دعاواں ہو رہی ہیں کی ہو رہی ہیں دعاواں ہو رہی ہیں جناب خلیل دعا فرما رہے ہیں ربنا وبعث فیہم رسولا منہم یا اللہ انہاں دے وچوں ہی نبی بھیج دے مکے والیاں دے وچوں ہی جڑا انہاں دیاں بولیاں نو جاندا ہوئے جڑا انہاں دے معاملات نو سمجھدے ہون جنہاں دے طور طریقے نو سمجھدے ہون اللہ فرماندے نے میرے خلیل جی تو منگدا جا میں عطا کردا جاواں گا سبحان اللہ جیڑیاں خوبیاں دے مالک جنیاں صفات دا تذکرہ جناب خلیل نے اپنی دعاؤں وچ کیتا ہے بعین ہی اسی طرح اللہ ذوالجلال نے اپنے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دی ذات پاک دے اندر وہی خوبیاں جمع کر کے مکے دے اندر اپنے نبی دا نزول فرما دیتا ہے اور کیتا کی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین اللہ فرما رہے ہیں لوگوں میں مومنہ تے بہت بڑا احسان کیتا ہے تو اڈے اچھے او نبی بھیجے ہے جدا میں ازل وچ نبیاں نال وعدہ فرما دیتا سی وہی صفات جڑیاں نے اپنے اس پیغمبر دے اتے جمع کر دیتیاں نے جنیاں صفتاں جناب خلیل نے میرے کولوں منگیاں سی بہن وہی صفات درل حامل جڑا ہے وہ مصطفیٰ ساڈے تے نازل ہویا ہے اس ماہ مبارک دے اندر تشریف لے آئے نے اللہ پیغمبر دا آنا مبارک ہوئے باقی ان جتنیاں بھی باتاں کیتیاں جان انہاں دا فائدہ کونی تہاڈا اپنا طریقہ ساڈا اپنا طریقہ تہاڈے منان دے اسی منان دے نہیں اسی کوشش کرنے اپنان دی اللہ پیغمبر دی سیرت نو اپنایا جائے منان دے اپنے تہاڈے انداز نے منان دے تہاڈے اپنے طور طریقے نے او دے تے جو بھی کیتا جائے تسی بولو باز آنا کیوں جی باز آنا نہیں لیکن شریعت دے اندر انہاں چیزاں دی کوئی گنجائش نہیں چنڈیاں لگانا جناب کمکمے لگانا بازاراں نو سجانا دروازے بنانا جلوس نکالنا یہ ساریاں چیزاں جڑیاں نے پیغمبر دی شریعت تے انہاں دا کوئی ثبوت نہیں اگر پیغمبر دی شریعت دے اندر انہاں دا کوئی وجود تے ثبوت ہوندا اللہ دی قسم اسی اگے بڑھ کے تواڈے تو اس چیز دے اگے نکل دے ساڈے کول بھی تھوڑے بہتے پیسے ہیں چنڈیاں لان واسطے اسی بھی کوشش کر کے جناب جلوس نکال نہیں ابو بکر صدیق نے نہیں منایا عمر فاروق نے نہیں منایا جناب عثمان و علی نے نہیں منایا عشرہ مبشرہ نے نہیں منایا بدر تے احد تے خندق والیاں نے نہیں منایا لہذا اسی بھی منان دے انہاں نے اپنایا ہے اسی اپنان دی کوشش کرنے ہاں اللہ پیغمبر دی سیرت تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین